پیار محمد دا، پیار محمد دا ساڈا کل سرمایہ اے، کملی والے نو رب کول بلایا اے، کملی والے نو رب کول بلایا اے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ والضحیٰ دا چہرہ اے، علم نشرہ دا سینہ اے، اترا تو ود کے تیرا پاک پسینہ اے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ والضحیٰ دا چہرہ اے، علم نشرہ دا سینہ اے، اترا تو ود کے تیرا پاک پسینہ اے، یار دی مرضی نال، یار دی مرضی نال رب یار سجایا اے، سبحان اللہ، سبحان اللہ۔ کملی والے نو رب کول بلایا اے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہر پاسے خوشیاں نے سرکار جو آئے نے، جبرائیل نے جھنڈے عرش تے لائے نے، واہ واہ واہ، سبحان اللہ۔ ہر پاسے خوشیاں نے سرکار جو آئے نے، جبرائیل نے جھنڈے عرش تے لائے نے، دو جگ دا رب نے، دو جگ دا رب نے مختار بنایا ہے، دو جگ دا رب نے مختار بنایا ہے، کملی والے نو رب کول بلایا ہے۔ سبحان اللہ، سبحان اور اللہ، سبحان اللہ۔ بہت خوبصورت لکھنے والے ہیں میرے محترم بھائی قمر عباس، جو ساہیوال سے ہیں، ماشاءاللہ بہت خوبصورت لکھتے ہیں، اور وہ مکتے میں لکھتے ہیں، نبیاں دا پیر سونا بڑی عظمت والا اے، کمر نو غم کوئی نہیں، آقا تیرا جو حوالہ اے، نبیاں دا پیر سونا بڑی عظمت والا اے، کمر نو غم کوئی نہیں، آقا تیرا حوالہ اے، دکھیاں غریباں نو، دکھیاں غریباں نو او سونے گل نال لایا اے، دکھیاں غریباں نو سونے گل نال لایا اے، کملی والے نو او رب کول بلایا اے، پیار محمد دا ساڈا کل سرمایہ اے، کملی والے نو رب کول بلایا اے، او رب کول بلایا اے، جی رب کول بلایا اے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔